السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض واللہ سمیع علیم۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور وڈیائی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسط، جس کائنات دا خالق، مالک اور قابض ہے۔ درود و سلام امام الانبیاء والمرسلین، امام الاولین والآخرین، امام المجاہدین والمبلغین، امام الحرمین والقبلتین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، بزرگان دین رحمہم اللہ تعالی اجمعین۔ جی وقار سامعین حضرات اور نہایت ہی ادب و احترام دے لائق میری روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں، اللہ پاک دا میرے اور تواڈے تے بہت بڑا فضل و کرم ہے کہ اللہ پاک نے سانو اپنی رحمت دے نال مسلمان بنایا ہے اور مدینے والے پیر و مرشد دا غلام بنایا ہے۔ یہ بہت بڑی شہادت ہے، اور اس نالوں بڑھ کے کہ اللہ پاک نے اپنی توفیق دے نال سانو با کردار، با عمل، مساجد دے نال، دین دے نال پیار کرنے والا بنایا ہے۔ میں بڑے ادب دے نال گزارش کراں گا کہ جڑے بھائی اللہ پاک دی رضا واسطے مسجد اندر پہنچ چکے ہو، برائے مہربانی اتنی دل جمی، انہماک، توجہ، بلکہ میں تو کہا کرنا اتنی عاجزی اور شرمندگی دے نال اللہ پاک دے گھر بیٹھو کہ رب العالمین نو اج میرا تہاڈا بیٹھنا پسند آ جائے۔ اللہ ساڈے ماضی دے گناہ معاف کر کے اللہ مستقبل دیاں پریشانیاں دور فرما دے۔
کائنات دا بد نصیب آدمی ہے جڑا اللہ دے گھر آ کے قال اللہ اور قال رسول بیان ہو رہا ہے اور اس کی توجہ اللہ اور اس کے رسول دی بات دی طرف نہ ہوئے، یہ اللہ اور اس کے رسول دی احانت دے مترادف ہے۔ مہمان علماء کرام تشریف لے آندے رہن گے، بیانات انشاءاللہ کتاب و سنت دی روشنی اندر جاری رہن گے۔ میں چند قیمتی دلائل جو موضوع میرے ذمہ لگایا گیا ہے یہ حوالے دے نال تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ سامعین حضرات، الحمدللہ مسلک اہل حدیث یہ صراط مستقیم دا دوسرا نام ہے۔ مسلک اہل حدیث یہ وحی الہی دا دوسرا نام ہے۔ مسلک اہل حدیث یہ اسلام دا دوسرا نام ہے۔ اور اللہ دے بندو، اللہ دی زمین تے اہل الحدیث تو علاوہ کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ میرے کول اللہ دی وحی ہے، میرے کول صراط مستقیم ہے۔ اور میں بات بڑی ذمہ داری دے نال کہنا چاہنا، فقہ جعفریہ دا مطالعہ کرو، کوئی فقہ جعفریہ دا مجتہد عالم فقہ دی چھوٹی بڑی کتاب لے کے آئے، میں اللہ پاک دی توفیق دے نال اہل الحدیث دا ایک ادنا طالب علم ہونے دے باوجود تو انہوں اس کتاب دے اندروں سینکڑے مسائل فی الفور ایسے دس سکنا کہ جڑے اللہ دے قرآن دے خلاف، رسول اللہ دی احادیث دے خلاف، بلکہ عقل اور نقل دونوں دے خلاف نے۔ اسی طرح کوئی بھی آدمی اللہ دی زمین تے دعویٰ نہیں کر سکتا کہ فقہ حنفی وحی الہی دا نام ہے، صراط مستقیم دا نام ہے۔ حضرات ذی وقار قدوری تو لے کے ہدایہ تک تمام فقہ حنفی دی کتب دا مطالعہ کرو، حتیٰ کہ تسی قدوری دی اندر باب صلاۃ الجماع اس دا مطالعہ کر کے دیکھو تو انہوں بیسیوں مسائل ایسے ملن گے کہ جڑے سراسر کتاب و سنت دے منافی اور دین دے نال اس کا کوئی تعلق نہیں، لیکن اللہ دی توفیق دے نال اسی اس بات دا دعویٰ بھی کرنے ہیں اور اس کے مطابق اسی اپنا کردار بھی پیش کرنے ہیں کہ اہل الحدیث اہل وحی نے، اہل الحدیث اہل کتاب و سنت نے۔ میں دعا کرنا اپنی عقیدت اور محبت کا اظہار کیجیے، اللہ سانو اس عقیدے تے زندہ رکھنا اور اللہ سانو اس عقیدے تے موت نصیب فرما۔ ایک بہت بڑی غلط فہمی ہے اور میں اس غلط فہمی کا ازالہ کرنا چاہنا دلائل دی روشنی اندر۔ اہل الحدیث کے بارے ربیع الاول دی اندر پراپوگنڈا کیتا جاتا ہے کہ نعوذ باللہ رسول اللہ دے گستاخ نے۔ عام حالات اندر کہہ دیتا جاتا ہے کہ اللہ دے اولیاء نو نہیں مانتے، اور جویں محرم الحرام دا مہینہ ہوندا ہے یہ بات بڑی ڈھٹائی دے نال کہی جاندی ہے کہ اہل الحدیث آل رسول دا احترام نہیں کرتے، اہل بیت دا احترام نہیں کرتے۔ حضرات غور کیجئے، اہل الحدیث اللہ دے فضل دے نال جتھے اصحاب رسول دی شان بیان کرتے ہیں اوتھے اہل بیت دا مقام بھی بیان کرتے ہیں، آل رسول دی عظمت بھی بیان کرتے ہیں۔ آؤ میرے پیارے بھائیو، اہل بیت دے اندر نبی علیہ السلام دی ازواجات بھی نے۔ قرآن پاک دے کئی دلائل اس تے واضح موجود نے اور تسی علماء کرام دے کولوں سنتے رہندے ہو کہ قرآن پاک دے اندر صرف بیوی تے اہل بیت دا لفظ بولیا گیا ہے۔ اور اٹھائیے صحیح البخاری، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے انہماک اور دل جمی دے نال اگر تسی تشریف رکھو گے تو دلائل سمجھ آن گے۔ جڑا والے دے اندر جتھے بھی تسی چلے جاؤ تسی اللہ دے فضل دے نال مسلک حقہ دے نمائندے جے، دلائل تے غور کیجئے اور سمجھیے۔ صحیح البخاری دے اندر نبی علیہ السلام دی حدیث موجود ہے، آپ اپنے گھر دے اندر داخل ہوئے، گھر دے اندر صرف ازواجات موجود نے، آپ نے فرمایا السلام علیکم یا اہل البیت، اے میرے گھر والو، اے میرے اہل بیت، تواڈے تے اللہ دی سلامتی ہوئے۔ تو آپ دی ازواجات، آپ دی زوجات اہل بیت دے اندر نے، آل رسول دے اندر نے۔ اسی طرح میرے پیارے بھائیو، من حرمت علیہم الصدقہ
نبی علیہ الصلوۃ والسلام دی آل دی اندروں جنہ دے صدقہ حرام ہے میرے پیارے بھائیو وہ بھی رسول اللہ دی آل نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے، اور کنہ دے صدقہ حرام ہے وہ میرے پیارے بھائیو بنو ہاشم نے، بنو ہاشم دے اندر آل علی بھی موجود نے، بنو ہاشم دے اندر آل جعفر بھی موجود نے، بنو ہاشم دے اندر آل عقیل بھی موجود نے، بنو ہاشم دے اندر آل حارث بن عبد المطلب بھی موجود نے۔ میرے پیارے بھائیو آل الحدیث ان تمام اہل بیت دے نال پیار کردا ہے، محبت کردا ہے، بلکہ میرا تو میری جماعت دا عقیدہ ہے یہ تو میرے نبی دے گھر والے نے، یہ تو میرے پیغمبر دی آل ہے، اسی تے اس پتھر دے نال بھی پیار کرنے ہیں جس پتھر دے نال آمنہ دے لال علیہ السلام نے پیار کیتا ہے۔ اور ساڈے نزدیک ایسا آدمی زندیق ہے، ایسا آدمی ملحد ہے جیڑا کہے کہ مینوں جبل احد دے نال پیار نہیں، میں احد دے نال محبت نہیں کردا، یہ کیوں ہو سکتا ہے؟ وہ میرے پیغمبر دے اہل بیت کہ جنہ دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اور یہ حدیث صحیح المسلم کے اندر موجود ہے، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکے اور مدینے کے درمیان ایک مقام تے آپ نے خطبہ ارشاد فرمایا، آپ نے فرمایا میرے صحابہ زندگی کا کوئی پتہ نہیں، میرے کول ملک الموت آئے، ایک بات نقطے دی سمجھ لو، ملک الموت دا نام اسرائیل نہ قرآن دے اندر ہے نہ کسی صحیح حدیث کے اندر ہے، صرف لوگوں دی زباناں تے عام ہو گیا ہے۔ ملک الموت موت دا فرشتہ جبریل قرآن دے اندر ہے، میکائیل قرآن دے اندر ہے، اور دیگر فرشتیاں دے نام تو موجود نے، لیکن اسرائیل دا نام قرآن و حدیث کے اندر موجود نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ملک الموت میرے کول آیا اور آ کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قریب ہے کہ وہ آئے اور میں اللہ تعالیٰ دے پیغام نو قبول کر لا اور دنیا تو چلا جاواں، لیکن میں تواڈے کول ترکت فیکم ثقلین دو اہم چیزاں چھوڑ کے جا رہے ہیں، انہاں دا خیال کرے آجے۔ اولہما کتاب اللہ، انہاں دو اہم چیزاں تو پہلی چیز اللہ تعالیٰ دی کتاب ہے، اللہ پاک دا قرآن پاک ہے۔ نبی علیہ السلام نے فرمایا فیہ النور والہدی، اس کے اندر روشنی ہے، اس کے اندر ہدایت ہے۔ آپ نے فرمایا فخذوہ واستمسکوا بہ، مضبوطی کے نال قرآن نو تھامو، قرآن دے طالب علم بنو، قرآن دے عالم بنو۔ اور دوسرے نمبر تے آپ نے فرمایا وَأَهْلُ بَيْتِي، اور میں اپنے گھر والے چھوڑ کے جا رہے ہیں، اپنی آل نو چھوڑ کے جا رہے ہیں۔ اور آپ نے 3 دفعہ ارشاد فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، میں اپنی آل دے بارے اہل بیت دے بارے تانوں اللہ پاک دا واسطہ دینا، انہاں نال پیار کریا جے، انہاں نال محبت کریا جے، انہاں نال عقیدت کریا جے۔ جڑا والے دے باسیو میرا اور میری جماعت دا عقیدہ ہے، شاید کہ لوگوں نے سمجھے ہے آل الحدیث حضرت حسین دا ماتم نہیں کر دے تو انہاں نال پیار بھی نہیں کر دے، آل الحدیث انہاں دی شبیہ نہیں نکال دے، انہاں نال پیار بھی نہیں کر دے۔ نہ میرے پیارے بھائی، میری اور میری جماعت دا عقیدہ نوٹ کیجئے، اپنے الزامات اور آل الحدیث کے خلاف جڑا پراپوگنڈا ہے اس کو ختم کیجئے۔ نبی پاک دی آل دے بارے، نبی پاک دی اہل بیت دے بارے میرا اور میری جماعت دا عقیدہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دی آپ دے گھر دی جڑی مٹی ہے اسی انہوں آپ مٹی نہیں سمجھتے بلکہ اللہ دی جنت سمجھنے۔ نبی پاک دی اہل بیت دی گھر دی مٹی آل الحدیث کے نزدیک اللہ دے بندو اللہ دی جنت ہے۔ آئیے میں دی دلیل عرض کرنی چاہنا، صحیح البخاری دی اندر نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان موجود ہے، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، پیار محبت دے نال غور کیجیے، آپ تے درود پڑھیے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، آقا فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اے دنیا کائنات دے لوگو، میرے اہل بیت میرے گھر تو لے کے تے میرے منبر تک دی جڑی جگہ ہے روضۃ من ریاض الجنہ، یہ عام جگہ نہیں بلکہ جنت دے باغاں دے اندر ایک بات ہے۔ آئیے آل حدیث دا عقیدہ نوٹ کیجیے، اہل بیت دے بارے، آل رسول دے بارے، انہاں دے گھر دی مٹی بھی جنت دے باغاں دے اندر ایک بات ہے۔ کون آندا ہے کہ آل حدیث
اس پیغمبر دی آل دا ذکر نہیں کردا نبی پاک دے اہل بیت دا ذکر نہیں کردا آئیے حضرات اسی وقار میں جیڑی انہاں دی عظمت بیان کرنی چاہنا جاؤ اپنے پاکستان دے اندر سروے کرو مختلف مکاتبہ فکر دے علماء دیاں فقہ دیاں کتاباں پڑھو صرف اللہ پاک دی زمین تے صرف آل الحدیث دا موقف ہے کہ نماز فرض ہوئے نماز نفل ہوئے نماز جنازہ ہوئے نماز تہجد ہوئے جس نماز دی جس رکعت دے اندر سورۃ الفاتحہ نہ پڑھی جائے اللہ پاک اس رکعت نو قبول نہیں فرماندے اللہ پاک اس نماز نو قبول نہیں فرماندے آئیے میرے پیارے بھائیو سورۃ الفاتحہ اندر بھی آل رسول دا ذکر ہے سورۃ الفاتحہ اندر بھی اہل بیت دا ذکر ہے آئیے ذرا دلائل تے غور کیجئے ہر نمازی نماز دے اندر بات آندا ہے اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اے میرے اللہ مینوں سیدھے راہ تے چلا دے انہاں لوگاں دا رستہ جنہاں تے تسی انعام فرمایا ہے آئیے غور کیجئے اللہ پاک نے کنا تے انعام فرمایا قرآن کہہ رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ انہاں دا راستہ وہاں جڑے انبیاء نے جڑے صدیقین نے جڑے شہداء نے جڑے صالحین نے آئیے میرے پیارے بھائیو صالحین دے اندر نبی پاک دے اہل بیت بھی موجود نے صالحین دے اندر نبی پاک دی آل بھی موجود ہے صالحین دے اندر نبی پاک دی زوجات بھی موجود نے اور آئیے آل حدیث اہل بیت دے نال کنا پیار کردے نے آل رسول دے نال کنی محبت کردے نے ہر آل الحدیث تشہد دے اندر پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اے اللہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دے درود نازل کیجئے آل محمد دے درود نازل کیجئے وعلی آل محمد اہل حدیث دا عقیدہ نوٹ کرو وعلی آل محمد ان دے اندر نبی پاک دی زوجات بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر میرے پیغمبر دے بنو ہاشم تو جتنے بھی مسلمان ہوئے نے سب موجود نے وعلی آل محمد اے دے اندر آل علی بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر سیدنا حسن و حسین بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر سیدنا زین العابدین بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر جعفر صادق بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر حضرت موسیٰ کاظم بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر علی رضا بھی موجود نے وعلی آل محمد اے دے اندر حضرت نقی تقی حسن عسکری بھی موجود نے آئی آل حدیث دا اعلان کیے اللہ دے بندو اسی دے آل رسول نال پیار کرنے ہیں اسی دے نماز دے اندر انہاں دے درود پڑھنے ہیں اور آئیے ذرا دلائل تے غور کیجئے میرے اور تو پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دے بارے آپ دے اہل بیت دے بارے شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے بیان فرمایا اٹھائیے فتاوی ابن تیمیہ دے اندر موجود ہے اور ایک جماعت اہل حدیث کا موقف اور نظریہ نبی پاک دی آل دے بارے آپ دے اہل بیت دے بارے حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ بیان کر دینے محبتہم فرض واجب یوجر علی اہل بیت دی محبت واجب ہے آل رسول دی محبت واجب ہے جے میں بندہ نماز پڑھ دے اللہ اجر عطا کر دینے روزہ رکھ دے اللہ اجر عطا کر دینے حج عمرہ کر دے اللہ اجر عطا کر دینے جیڑا آل رسول نال پیار کر دے اللہ اس پیار کرن والے نو بھی اجر و ثواب عطا کر دینے اے میرا تے میری جماعت دا عقیدہ ہے آئیے ذرا اللہ دے قرآن پاک تے غور کیجئے اللہ فرما رہے ہیں ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم
لوگوں اللہ پاک نے سیدنا آدم نو پسند فرما لے آئے، سیدنا نوح نو پسند فرما لے آئے، آل ابراہیم نو پسند فرما لے آئے، وآل عمران اللہ پاک نے آل عمران نو پسند فرما لے آئے، العالمین جہان والے تے اللہ پاک نے انہاں نو فضیلت عطا فرمائی ہے۔ لیجئے جڑا والے دے باسیو انہاں لوگاں نو دسے جڑے اہل الحدیث تے الزام لگاندے نے نبی پاک دی آل نال پیار نہیں کردے، اہل بیت نال پیار نہیں کردے، اگر اسی ماتم نہیں کردے تو اس کا مطلب ایک کیویں نکل آیا کہ اسی پیار نہیں کردے؟ اسی پیار کرنے ہیں قرآن دے مطابق، اسی پیار کرنے ہیں حدیث دے مطابق، اسی پیار کرنے ہیں جڑے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے اے امام غیب تک میرے پیارے بھائیو جس انداز دے نال انہاں نال محبت کردے رہے اسی اس انداز دے نال محبت کرنے ہیں۔ آئیے آپ دے نال محبت بھی کیجئے، ان جیسا کردار بھی بنائیے، آپ دے نال محبت بھی کیجئے، ان جیسی پاکیزہ زندگی بھی بنائیے۔ اور میں تواڈے سامنے محبت حسین رضی اللہ تعالیٰ عنہ ہی بیان نہیں کرنی چاہتا، میں سیدنا محبت حسین دے فوائد بیان کرنے چاہنا۔ لوگاں نو پیغام دو، لوگو جماعت اہل حدیث دے بارے تواڈی غلط فہمی ہے، جماعت اہل حدیث دے اوتے تواڈا الزام ہے جڑے اہل الحدیث نے حسنین کریمین دی محبت بھی بیان کردے نے اور انہاں دی محبت دے فوائد بھی بیان کردے نے۔ اور آئیے میں اپنے نبی علیہ السلام دے پیارے نواسے سیدنا حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دی محبت دے 5 فوائد بڑے اختصار دے نال بیان کرنا چاہنا۔ آئیے ذرا اللہ دی پاک کلام تے غور کیجیے۔ اللہ فرما رہے ہیں ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ پاک نے آل ابراہیم نو پسند کر لے آئے۔ اللہ دے بندو آل ابراہیم دے اندر ولد اسماعیل ہے، ولد اسماعیل جو اللہ پاک نے بنو کنانا نو پسند فرمایا ہے، کنانا جو اللہ پاک نے قریش نو پسند فرمایا ہے، قریش جو اللہ پاک نے بنو ہاشم نو پسند فرمایا ہے۔ اور آل ابراہیم دے اندر آل علی بھی نے، آل ابراہیم دے اندر پیغمبر دی ازواجات بھی نے، آل ابراہیم دے اندر پیغمبر دے اہل بیت بھی نے۔ اور آئیے میں آل ابراہیم دی عظمت بیان کراں۔ آل ابراہیم دے اندر میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی نے، سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ بھی نے۔ اور آئیے انہاں دی محبت دا جڑا سب تو پہلا فائدہ نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ہے۔ آقا فرماندے نے جڑا میرے حسن و حسین نال پیار کردا ہے پہلا فائدہ اے وے او جڑاں والے دے اندر میرے حسن و حسین نال پیار کردا ہے، او جڑاں والے دے اندر میرے نشزادیاں نال محبت کردا ہے، او فرشتے انہاں نال پیار کردا ہے، اللہ فرشتے او دے نال پیار کردا ہے۔ فرمایا جڑا فرشتے انہاں نال محبت کردا ہے اللہ کرشتے بیٹھ کے انہاں نال پیار کردا ہے۔ جنہ سینیاں دے اندر سیدنا حسن دا پیار ہے، جنہ سینیاں دے اندر سیدنا حسین دا پیار ہے، جڑا والا دے بس یو نوٹ کرو جملہ آل الحدیث انہاں نال پیار کردے نے، انہاں دا نام لے کے انہاں نو رسوا نہیں کردے، انہاں دا نام لے کے ماتم نہیں کردے، انہاں دا نام لے کے اپنے ملک دا امن امان تباہ نہیں کردے، او انہاں نال پیار کردے نے قرآن دے مطابق، انہاں نال محبت کردے نے حدیث کے مطابق۔ آئیے ذرا پہلے فائدے تے غور کیجیے۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال مل کے اسی ایک دعوت تے جا رہے ہیں، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی جا رہے ہیں۔ چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ گلی دے اندر بچیاں دے نال کھیل دے پے نے۔ لیجیے ذرا حدیث تے غور کیجیے۔ فتقدم النبی صلی اللہ علیہ وسلم وبسط یدیہ فجعل الغلام یفرها هنا وها هنا والنبی صلی اللہ علیہ وسلم یضاحکہ۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پیغمبر دی نظر اچانک حسین تے پہ جاندی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دے پیغمبر دوڑ کر کے اگے بڑھ دینے وبسط یدیہ
اللہ دے پاک پیغمبر نے اپنے ہاتھ اگے کر لینے فجعل الغلام یفر ہا ہونا وہا ہونا کدی حسین جھوم کر کے میرے پیغمبر دے سجے پاسے آ گئے کدی ٹہل کر کے میرے پیغمبر دے کھبے پاسے آ گئے اللہ دے پیغمبر سیدنا حسین نہ لاڈلیاں کر رہے ہیں سیدنا حسین نو ہنسا رہے ہیں واہ صحابہ میں تہاڈی عظمت تے قربان جاواں کتے میرے پیغمبر دا حج بیان کر دے ہو کتے میرے پیغمبر دا عمرہ بیان کر دے ہو کتے میرے پیغمبر دے سجدے بیان کر دے ہو کتے میرے پیغمبر دی تہجد بیان کر دے ہو کتے میرے پیغمبر دی لیلۃ القدر بیان کر دے ہو کتے میرے پیغمبر دیاں بیویاں دی عظمت بیان کر دے ہو کتے میرے پیغمبر دے حسین دے نال لاڈ بیان کر دے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار کر دے جا رہے ہیں یا اللہ بن مرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے حضرات زیوکار علیہ حدیث دا طالب علم اللہ پاک دے فضل دے نال تو انو عربی متن پڑھ کے سنا رہا ہے افسانے من گڑت باتاں اس جماعت دے اندر موجود نہیں اس جماعت دا ترہ امتیاز ہے اس جماعت دا طالب علم بھی یا اللہ دا قرآن پیش کرے گا یا مدینے والے مرشد پاک دیاں حدیث نبویہ صحیحہ شریحہ پیش کرے گا آئیے ذرا غور کیجیے آپ پیار کر دیا یا اللہ بن مرہ بیان کر دینے فجعل احدا یدی تحت ذقنہ والاخرى فی فأس رأسہ حضرت یا اللہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک ہاتھ سیدنا حسین دی ٹھوڈی تے رکھ لے آئے ایک ہاتھ پیغمبر نے سیدنا حسین دے سر تے رکھ لے آئے تے اللہ دے پاک پیغمبر بیان فرما رہے ہیں حسین منی وانا من حسین احب اللہ من احب حسین آقا فرما دینے حسین میرا میں حسین نواں احب اللہ من احب حسین رضی اللہ تعالیٰ نو آقا فرما دینے میرے اللہ جیڑا قیامت تک دا میرا امتی جڑا والے دے بس یہ نماز پڑھنے اللہ پیارا بنا لوے صدقے دینے اللہ پیارا بنا لوے حج عمرے کرنے اللہ پیارا بنا لوے آئیے میرے پیغمبر نے کی بیان فرمایا احب اللہ من احب حسین اے میرے اللہ میں دعا کرنا قیامت تک دا جیڑا بھی میرا امتی میرے حسین نال پیار کردہ اللہ تو انہوں اپنا پیارا بنا لے اللہ دے بندو جماعت اہل حدیث دا نظریہ موقف اہل بیت دے بارے آل رسول دے بارے سیدنا حسنین کریمین دے بارے نوٹ کرو سب تو پہلا انہاں دی محبت دا فائدہ ہے جیڑا سیدنا حسنین کریمین دے نال پیار کردا ہے اللہ پاک او دے نال پیار کردے نے جیڑا انہاں نال محبت کردا ہے اللہ پاک او دے نال محبت کردے نے جیڑا انہاں دا احترام کردا ہے اللہ پاک او دا احترام فرماندے نے اور آئیے ذرا دلائل تے غور کیجیے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد پیار محبت دے نال درود پڑھیے میں ایک حدیث پاک دی کتاب اندر پڑھیا ہے کائنات دا لانتی بخیل آدمی ہے جیڑا پیغمبر دا نام سن کے خاموش رہے تے آپ تے درود نہ پڑھے امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرات سی وقار بیان فرمایا ہے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اپنی ضرورت اور حاجت لی جانا وا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر گیا تے نبی پاک جدوں باہر نکلے لوگوں غور کریا جے ذکر حسین محبت نہ سنیا کر ذکر حسن محبت نہ سنیا کر میرے پیغمبر جدوں گھروں باہر نکلے نے آپ نے اس طرح چادر اوڑھی ہے تے میرے پیغمبر نے اس طرح اپنے بازو پھیلائے نے حضرت اسامہ بیان کردے نے میں آخیا پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے پہلوؤں دے اندر کسے نو لے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میں پوچھنا اللہ دے نبی پاک جی اے چادر دے تلے کی ہے فکشفہ اللہ دے پاک پیغمبر نے اپنی چادر نو ہٹایا ہے میں کی وینا ایک پاسے حسن نے تے دوجے پاسے حسین نے رضی اللہ تعالی اور غور کیجئے نبی علیہ الصلوۃ والسلام نو کنا پیار کنی محبت ہے اور نبی علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے ارشاد فرمایا آپ نے فرمایا ھذان ابنایا وابن ابنتی
اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. اے میرے اللہ، اے میرے بیٹے نے، میرے بیٹے لوگوں نوٹ کرو، نبی علیہ السلام نے اساسی طور پہ حضرت حسن و حسین نو اپنا بیٹا قرار دیتا ہے. اور حضرت حسن و حسین نال آل الحدیث پیار کیوں نہ کرے، آل رسول نال پیار کیوں نہ کرے، اہل بیت نال پیار کیوں نہ کرے؟ نبی علیہ الصلوۃ والسلام دا اپنا کوئی بیٹا نہیں جڑا والے دے باسیو بیٹی دے بیٹیاں نال پیار کر کے میرے پیغمبر کہہ رہے ہیں حاضان بنا یا میرے بیٹے نے وابنا بناتی میری بیٹی دے بیٹے نے. اے میرے اللہ میں انہاں نال پیار کرنا. اللہ پاک جی تسی بھی انہاں نال پیار کرو اور قیامت تک جہاں میرا امتی انہاں نال پیار کردا ہے اللہ جی او دے نال بھی پیار کرو. آئیے میں پہلا فائدہ بیان کر چکے ہیں. قرآن کہہ رہے ہیں ان اللہ اصطفی آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم. اللہ پاک نے آل ابراہیم نو چن لیا ہے. لوگوں آل ابراہیم دے اندر میرے پیغمبر دیاں زوجات بھی موجود نے، میرے پیغمبر دے اہل بیت بھی موجود نے، میرے پیغمبر دے آل رسول بھی موجود نے. لیکن میں خاص طور پہ سیدنا حسنین قریبین دی محبت دے فائدے بیان کرنا چاہنا. جیڑا انہاں شہزادیاں نال پیار کردا ہے اللہ پاک عرش تے اودے نال پیار کردا ہے. لیجئے ذرا دوسرے فائدے تے غور کیجئے. میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی حدیث تو پتہ لگدا ہے جڑا بندہ سیدنا حسن حسین دے نال پیار کردا ہے اور نبی پاک دی سنت دا سچا پیروکار ہے. اور نوٹ کرو والے حدیث دا موقف اسی آنے ہیں مسواک بھی سنت ہے، رفع الیدین بھی سنت ہے، آمین بالجہر بھی سنت. سنت دا معنی میرے پیغمبر دا طریقہ. اور میرے پیارے بھائیو پیراں دے نال پیر ملانا یہ بھی میرے پیغمبر دی سنت ہے. جس طرح میرے پیغمبر دیاں اے سنتاں نے سیدنا حسنین نال پیار کرنا بھی نبی پاک دی سنت ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسیاں پیار کرنا. اللہ دے بندو ایسا بندہ نبی پاک دی سنت دا پکا دے سچا پیروکار ہے. آئیے میں ایک روایت بیان کرنی چاہنا. نبی پاک دے صحابی بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہنے والحسن والحسین یلعبانی یلعبانی علی ظہرہی. اللہ دے پیغمبر نماز پڑھا رہنے سیدنا حسن حسین پاک پیغمبر دی کمر مبارک تے کھیل رہنے. اللہ دے پیغمبر نے سجدہ طویل فرمایا ہے. اللہ دے پیغمبر جدوں نماز پڑھ کے فارغ ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعض صحابہ نے بچے نہ ڈانٹیا جویں عموماً ساڈے بزرگ بھی ڈانٹ دیندے نے. بچے باتاں کرن یا بچے کو ایسا معاملہ کرن حضرات صحابہ کرام نے ڈانٹیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دونوں شہزادیاں نو اپنی چولی دے اندر بٹھا کے فرمایا ہماری حانتایا من الدنیا. اے میرے صحابہ جے میرے نال پیار کر دیو میرے شہزادیاں نال بڑا ہی پیار کریا کرو. ہماری حانتایا من الدنیا. اے حسن و حسین عام نواسے نہیں ہے دنیا تے میرے پھول نے. فرمایا دنیا تے میرے پھول نے میں انہاں سونگنا پیار کرنا. اللہ پاک میریاں تھکاوٹاں دور فرما دیندے نے. نبی پاک نے انہاں پھول قرار دیتا ہے. اور آئیے نوٹ کیجئے میرے پیغمبر دی ایک صحیح حدیث پاک دی اندر موجود ہے. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک دے صحابہ ایک سفر دے جا رہے ہیں. چلدیاں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے سیدنا حسن نو بھی اٹھایا حسین نو بھی اٹھایا. اچانک سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ رو پیندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ بیٹی ننے کیوں روندے نے ننے کیوں روندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سیدہ زادی جواب دیندی ہے اللہ دے نبی پاک دی پیاس دی وجہ تو بلک رہنے انہاں پیاس دی وجہ تو رو رہنے. تے میرے پیغمبر نے اے نہیں کہ اچھا پھر انہاں نو چپ کرا دے اور جڑا والے دے باسیو ویکھو والے حدیث انہاں کنا پیار کردا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم
اعظم سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو فرماندے نے فاطمہ مینوں حسین پکڑا دیجیے. نبی صلی اللہ علیہ وسلم نے پکڑیا تے حدیث پاک دے الفاظ نے وَيَزُمُّهُ إِلَىٰ صَدْرِهِ جیڑا میرے پیغمبر دا علم نشرح لکا صدرہ کا والا سینہ ہے. اللہ دے پاک پیغمبر سینے دے نال حضرت حسین دبا رہے نے تھپکیاں میرے پیغمبر لگا رہے نے تے صحابی بیان کر دینے وَهُوَ يَغْهُ صحابی جیڑے بیان کر دینے سیدنا حسین دا رونا بند نہیں ہویا تے اللہ دے پاک پیغمبر نے کی کیتا ہے شہزادہ زبان چوسی جا رہے ہیں نالے پیاس بجائی جا رہے ہیں. کون آندا کہ آل الحدیث نبی پاک دے نواسیاں نال پیار نہیں کردا ہے انہاں دے احترام نہیں کردے. آئیے ذرا غور کیجیے اللہ دے بندو جیڑا انہاں نال پیار کردا ہے اللہ عرش تے انہاں نال پیار کردا ہے اور جیڑا انہاں نال پیار کردا ہے میرے پیغمبر دی سنت دا سچا پیروکار ہے. میں اختصار چاہنا میں میرے بھائیو اختصار کرنا چاہنا لیکن فوائد پورے بیان کرنے چاہنا کیونکہ میں حسب وعدہ گوجرا اندر بھی پہنچنا ہے لیکن دلائل تے غور کرو. جماعت تے جڑے الزام نے دھوو انہاں لوگاں نوں دسو اللہ دے بندو کیا سمجھ دے ہو اگر اسی ماتم نہیں کر دے اگر اسی شبیہ نہیں نکال دے اگر اسی نہا ماتم نہیں کر دے ایدا مطلب اے وے اسی حضرت حسین نال پیار ہی نہیں کر دے آپ دی اہل بیت دی محبت ہی نہیں کر دے نا اسی تے قرآن دے پابند خدا دی قسم اے میں چھڑا والے دی اندر بات برملا کہنی چاہنا اگر کسی شہید دی شہادت تے تازیہ نکالنا قرآن اندر جائز ہوئے میرے پیغمبر دے فرمان اندر جائز ہوئے اہل حدیث سب تو پہلے نکالے. اگر کسی دی شہادت تے ماتم جائز ہوئے اہل حدیث سب تو پہلے نکالے. اسی یہ معاملے کیوں نہیں کرتے؟ اسی اللہ پاک دا قرآن پڑھے ہیں قرآن کہہ رہے ہیں وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ. ایمان والے ہو پیارے تو پیارا بھی شہید ہو جائے فوت ہو جائے صبر کر کے میں اللہ نو دکھلانا ہے. آئیے ذرا دلائل تے غور کیجئے اللہ دے بندو جڑا حسنین کریمین نال پیار کردا اللہ او دے نال پیار کردا ہے دوجا فائدہ ہو میرے پیغمبر دی سنت دا سچا پیروکار ہے اور آل الحدیث دے نزدیک اہل بیت دے نال آل رسول دے نال حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دے نال پیار کرن دا تیسرا فائدہ ہے اللہ دے بندو تیسرا فائدے تے غور کیجئے جڑا بندہ انہاں نال پیار کردا ہے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نقشے قدم تے چلدا ہے میرے پیغمبر دے صحابہ دے نقشے قدم تے چلدا ہے. اور نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا آقا نے فرمایا میری امت دے 73 فرقے بن جان گے کلہم فی النار سارے جڑے نے جہنم دے اندر جان گے ما انا علیہ واصحابی جنت دے اندر ہوئی جائے گا جیڑا میرے صحابہ دے طریقے دے ہوئے گا. آئیے میرے پیغمبر دے صحابہ آل رسول نال پیار کرنے والے اہل بیت نال پیار کرنے والے حسنین کریم نال پیار کرنے والے دلیل تے غور کیجئے صحیح البخاری دی اندر موجود ہے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی خلیفہ بلا فصل امام المسلمین والمؤمنین سیدنا ابی بکر الصدیق رضی اللہ تعالی عنہ نماز اثر پڑھ کے مسجد نبی تو باہر نکلے نے میرے پیارے بھائیو قرآن پاک تو بعد صحیح البخاری دا درجہ صحیح البخاری دی اندر روایت موجود ہے اثر دی نماز پڑھ کے نکلے تے سیدنا علی المرتضی بھی آپ دے نال نے چلدیاں سیدنا ابی بکر رضی اللہ تعالی عنہ نے دیکھیا ننا حسن گلی دے اندر بچیاں نہ کھیلدا پیا ہے حدیث پاک دے لفظ نے ورفعہ سیدنا ابی بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھا کر کے اپنے کندھیاں تے بٹھایا تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے شبیہم بالنبی لا شبیہم بعلی. سیدنا ابی بکر فرماندے نے ننا نبی ورگا لگدا ہے علی ورگا نہیں لگدا.
پیار نہ ویکھ کے محبت نہ ویکھ کے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے حسن دیاں شکلاں نانے نہ لگدیاں نے اے علی تیرے نہ نہیں ملدیاں اور صحیح البخاری اندر موجود ہے وعلی یضحک سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر دیاں گلاں سن کے مسکرا رہے نے اور کون آندا انہاں دے اندر اختلاف سی کون آندا انہاں دے اندر لڑائی سی آئیے میں تواڈے سامنے صحیح البخاری پڑھنی چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ارقبوا محمدا فی اہل بیتہ اے میرے صحابہ میں اپنی خلافت دے اندر اعلان عام کرنا نبی پاک دے اہل بیت دا خیال کرنا ہے نبی پاک دی آل دا خیال کرنا ہے حسنین کریمین دا خیال کرنا ہے اور آئیے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر آپ نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ واسطے وظیفہ مقرر فرمایا 5000 درہم انہاں واسطے مقرر فرمائے اور ایک دفعہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ دے فی ابناء صحابہ دے بیٹیاں اندر جوڑے تقسیم کیتے پوشاکاں تقسیم کیتیاں لباس تقسیم کیتے تے لباس جڑے بچ گئے نے تے ویکھیا سیدنا حسن و حسین بھی بچ گئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا ننے بچ گئے نے لباس بھی بچ گیا لیکن جڑے کپڑے نے سیدنا حسن و حسین دی شان دے لائق نہیں ذرا کوالٹی اندر ہلکے نے معیاری نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندے نو یمن دے اندر کلیا اٹھائیے سیار و علام النبلاء دے اندر موجود ہے اٹھائیے سیری سیر دیاں دیگر کتاباں اندر موجود ہے بندہ اتھوں اعلیٰ پوشاکاں لے کے آیا حضرت حسنین کریمین نو پہنا دتیاں گئیاں تے نال حضرت عمر فرماندے نے الان تابت نفسی اونا دی شاید ورگی مٹھڑی زبان کوئی نہیں غلاب بھی نہیں آپ دے غلاب بھی نہیں آپ دے غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا شہراں وچوں شہر کوئی نہیں جے مدینے نال دا آئیے میرا اور میری جماعت دا عقیدہ اور موقف نوٹ کیجئے جیڑا حسنین کریمین دے نال پیار کردا ہے اللہ پاک او دے نال پیار کردے نے جیڑا انہاں نال پیار کردا ہے میرے پیغمبر دی سنت دا سچا پیروکار ہے جیڑا انہاں نال پیار کردا ہے صحابہ کرام دے نقش قدم تے وے آئیے میں چوتھا فائدہ بیان کرنا چاہنا اللہ ایمان دی سلامتی دی مور نصیب کرن گے حدیث پاک دے اندر موجود ہے آپ نے فرمایا من احب الحسن والحسین فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیان کردے نے لوگ غور کریو آقا کہندے نے جیڑا میرے حسنین نال پیار کردا ہے او انہاں نال پیار نہیں کردا او میرے نال پیار کردا ہے اور آپ نے فرمایا جیڑا مرن لگا اپنے دل دے اندر میرے شہزادیاں دا بغض لے کے چلا جائے انہاں دی تنقیس لے کے چلا جائے انہاں دی اہانت لے کے چلا جائے ومن ابغضہما فقد ابغضنی نبی علیہ السلام بیان کر دینے اور مرن لگیاں جے دے دل دے اندر میرے حسنین دا بغض ہے میرے حسنین دا بغض نہیں ہو دے دل اندر تے میں نبی دا بغض ہے ایسا انسان بڑا ہی بد نصیب ہے اور آئیے حضرات میں تواڈے سامنے جامع ترمذی پڑھنا چاہنا کوئی تاریخ دی بات نہیں حضرات تشریف رکھو اور بات نو سمجھو جیڑا بندہ سیدنا حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما دی احانت کرے او دے بارے میرا اور میری جماعت دا موقف کی ہے جامع ترمذی دی اندر حضرت امام ترمذی رحمت اللہ علیہ نے صحیح سند دے نال واقعہ نقل فرمایا حضرت عمارہ بن عمیر رحمت اللہ علیہ بیان کر دینے عبید اللہ بن زیاد اور دے ساتھی عبید اللہ جڑا والا دے باسیو بد نصیب عبید اللہ بن زیاد ہے کہ جن نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے دی احانت فرمائی حضرت حسین دے چہرے تے چھڑی رکھ کے اے دی اندر عیب نکالے اللہ پاک نے اس عبید اللہ بن زیاد صفاق نو ظالم نو کیویں ذلیل و رسوا فرمایا تاریخ نہیں صحیح حدیث میں جامع ترمذی دی پڑھنا چاہنا عمارہ بن عمیر رحمت اللہ علیہ بیان کر دینے عبید اللہ بن زیاد دے ساتھیاں دا سر جیڑا ہے
مسجد کوفہ دے اندر لیا گیا، رہبہ نامی جگہ تے رکھیا گیا، ویندیاں ویندیاں ایک سانپ آ گیا جڑا ساریاں گردناں نو پھیلان کر کے عبید اللہ بن زیاد دے نٹھنیاں اندر داخل ہو گیا، فمکثتہ نیۃ، اور یہ سب کافی دیر جڑا انہاں دے نک دے اندر بیٹھا رہا، پھر آیا 3 دفعہ معاملہ ہویا۔ حضرت امام عبد الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ تحفۃ الحافظ دے اندر بیان کر دینے، اور لوگوں سن لو، جڑا بھی بندہ سیدنا حسن حسین دی اہانت کرتا ہے، اللہ پاک نے انہوں انہاں شہزادیاں دی اہانت دی وجہ تو دنیا تے ذلیل فرما دیتا ہے، اللہ پاک نے دنیا تے رسوا کر دیتا ہے۔ اور آئیے میرے پیارے بھائیو اس بات پہ غور کیجئے، موجم طبرانی اندر روایت موجود ہے، مجمع الزوائد اندر روایت موجود ہے، اور محدثین نے اس روایت کو حسن قرار دیتا ہے۔ حضرت ابو رجاء اتاردی رحمت اللہ علیہ بیان فرماندے نے، ایک آدمی کوفے دی اندر آیا اور کوفے دی اندر آ کے بکواس کرن لگا، اپنی زبان چوے بولن لگا، نعوذ باللہ کہندا چنگا ہویا فاسق دا فاسق بیٹا قتل ہو گیا، چنگا ہویا۔ اس بد نصیب نے اپنی زبان چوے بات کہی، موجم کبیر دی اندر مجمع الزوائد دی اندر صحیح سند دے نال واقعہ موجود ہے۔ تابی بیان کر دینے، فرماہ اللہ بکوکبین فذہب بصرہ، اللہ پاک نے اس بندے نو نقد ذلت دا سامان بنا دیتا ہے۔ اللہ پاک نے آسمان تو 2 ستارے کلے جڑے دی نگاہ چاہ کے گرے تے اکھاں تو نبینا ہو جانا ہے، اکھاں تو انا ہو جانا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، اسی سیدنا حسین دے پیار نو بھی بیان کرنے ہیں، پیار دے فائدے بھی بیان کرنے ہیں۔ جیڑا انہاں دے نال پیار کردا ہے اللہ پاک دے نال پیار کر دینے، جیڑا انہاں نال پیار کردا ہے میرے پیغمبر دی سنت دا سچا پیروکار ہے، جیڑا انہاں نال پیار کردا ہے اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نقشے قدم تے رہے، اور جیڑا اہل بیت دے نال آل رسول دے نال پیار کردا ہے اللہ پاک انہوں موت ویلے ایمان نصیب فرماندے نے۔ جیڑا انہاں دا گستاخ ہے اللہ اپنے عذاباں دی پہلی قسط دنیا تے عطا کر کے اینوں ذلیل و خوار کر دیندے نے۔ لیجیے محبت حسنین کریمین دے 5ویں فائدے تے غور کیجیے، جیڑا انہاں شہزادہ نال پیار کرے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا، ان اللہ اصطفی آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ اللہ پاک نے آل ابراہیم نو پسند کر لیا ہے، آل ابراہیم دی اندر آل علی بھی موجود نے، آل جعفر بھی موجود نے، آل عقیل بھی موجود نے، آل حارث بن عبد المطلب بھی موجود نے۔ آئیے ذرا اہل حدیث دی محبت پہ غور کیجیے، جیڑا بندہ انہاں نال پیار کرے گا 5واں فائدہ، اللہ جنت دے اندر انہاں دی سرداری تلے انہوں جگہ عطا کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما، آقا فرمان لگے حدیث پاک دے اندر موجود ہے، من سرہ ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی الحسین۔ میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحابہ جو بیٹھے گل سنیو، آپ کہنے لگے صحابہ دل کردا جے کہ دنیا تے جنت دا پرونا ویکھ لو، دنیا تے جنت دا کوئی مہمان دیکھ لو۔ صحابہ کہنے لگے ہاں اللہ دے رسول دل کردا ہے۔ آپ نے فرمایا دیر کیوں کر دے رہے اور میرا حسین آ رہا ہے وہ ہل ویکھ لو۔ دنیا تے جنت دا مہمان تے جنت دا سردار ہے، جوانہ دا سردار ہے۔ اور آئیے میں جامع ترمذی دی صحیح روایت سنانی چاہنا، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میری والدہ پوچھدیاں نے حذیفہ نبی پاک نو ملیا کتنی دیر ہو گئی ہے؟ حضرت حذیفہ بیان کر دینے امی جی لمبا عرصہ گزر گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ملاقات نہیں ہوئی، ماں نے ڈانٹیا، ماں نے چڑ گیا۔ حضرت حذیفہ بیان کر دینے امی پاک جی امی جی مینوں ہنے اجازت دے دیو، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر جانا تے جا کے میں اللہ دے نبی نو آنا، اللہ دے نبی جی میرے لیے بھی دعا کر دیو، میری ماں لیے بھی دعا کر دیو، اللہ مینوں بھی معاف کر دے تے اللہ میری ماں نو بھی معاف کر دے۔
اور اللہ دے بندو میں اج دے اس پروگرام دے اندر دعوت فکر دینی چاہنا، اگر تواڈے والدین زندہ نے، بیمار نے، پریشانی دے اندر، عالم دے اندر نے، تواڈیاں زباناں کس نہیں چلیاں، علماء دے کان دے اندر کیا کرو، علماء کولوں دعاواں کروایا کرو، اور دین دے جڑے چوکیدار چل کے تواڈے شہراں دے اندر آوندے نے انہاں کولوں اپنے والدین لئی دعا کروایا کر۔ اگر تیرے والدین فوت ہو گئے نے انہاں واسطے بخشش دی دعا کریا کر۔ اور میں اس اجتماع دے اندر دعا کرنی چاہنا، ایمان افروز طریقے دے نال آمین کہہ دیا جے۔ اے ساڈے مولا، انہاں چوں جدے والدین بیمار نے، جنہاں دے والدین پریشان نے، اللہ اپنی رحمت دے نال بیماری پریشانی دور فرما۔ اے مالکا جنہاں دے والدین فوت ہو گئے، کسے کول والد نہیں تے کسے کول والدہ نہیں، اللہ ساڈے ماں باپ دیاں قبراں نو جنت دیاں بغیچیاں بنا۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، امی جی میں نبی پاک کو جانا تے مغربی نماز پڑھنا، واقعہ مختصر گیا، مغربی نماز پڑھی، عشاء تک میرے پیغمبر دے کول بیٹھے رہے، فارغ ہوئے تے میرے پاک پیغمبر جا رہے ہیں، اللہ پاک نے جبریل علیہ السلام دے ذریعے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حضرت حذیفہ دی آمد بھی دس دیتی تے غرض بھی دس دیتی، نبی پاک جا رہے ہیں حذیفہ مگر جا رہے ہیں، اجے گل نہیں کیتی، پیغمبر مڑ کے کہندے نے حذیفہ خیر ہے، اللہ تینوں بھی معاف کرے، اللہ تیری ماں نو بھی معاف کرے، اور مگر آ رہے ہیں خیر ہے، اللہ تینوں بھی معاف کرے، اللہ تیری والدہ نو بھی معاف کرے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس موقع سے فرمایا، اے میرے حذیفہ جانی ملک لم ينزل الارض قط قبل اللیل واستأذن ربه ان يسلم علی ویبشرنی۔ نبی پاک فرمان لگے اسامہ اے میرے حذیفہ جی آیا ہے تے حدیث بھی میرے کولوں سن لے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان فرمائی، کیسی ایمان فروز حدیث ہے۔ آقا کہنے لگے حذیفہ ابھی میرے پاس آسمان سے ایک فرشتہ آیا، نبی علیہ السلام بیان کر دینے حذیفہ اللہ پاک نے اج تو پہلے اس فرشتے نو کبھی بھی زمین تے نازل نہیں کیتا، اور نبی علیہ السلام بیان فرماندے نے دنیا تے لین کی آیا، زمین تے لین کی آیا۔ نبی علیہ السلام نے بیان فرمایا اللہ پاک دے کولوں اس بات دی اجازت لیندا ہے، اے میرے اللہ مینوں اجازت دیجیے میں دنیا دے جانا چاہنا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سلام کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا فرشتے اگر جا رہے ہیں، اگر دنیا تے میرے پیغمبر تے سلام بھیجن لئی تو جا رہے ہیں، پھر میری ایک بشارت بھی نال لے کے چلا جا۔ ہاں میرے اللہ جی بشارت کی ہے۔ نبی پاک نے فرمایا بشارت لے کے آیا ہے تہاڈی بیٹی فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی، تہاڈے دونوں شہزادے جنت دے جواناں دے سردار ہون گے۔ آئیے میرے پیارے بھائی، اور صحیح مسلم کے اندر روایت موجود ہے، آقا فرماندے نے المرء مع من احب، بندہ دنیا تے جد نال پیار کردا رہیا ہوئے گا اللہ پاک جنت دے اندر او دا ساتھ عطا کرن گے۔ آؤ اللہ دے بندوں میں جڑی بات تانوں سمجھانی چاہیے، لوگاں دے مغالطے دور کرو، الزامات دور کرو۔ اسی اصحاب رسول دا بھی مقام بیان کرنے آ، اسی آل رسول دی بھی عصمت بیان کرنے آ، اہل بیت دا بھی مقام بیان کرنے آ، صرف انہاں دی محبت بیان نہیں کردے، انہاں دی محبت دے فائدے بیان کرنے آ۔ شاید کہ تسی سمجھیا اگر آل الحدیث ماتم نہیں کردا تے آل رسول نال پیار نہیں کردا، اور اگر طورا طریقہ دے نوحے مرثیے اور اللہ معاف فرمائے شریعت دیاں حدود نہیں بلنگدا تے نبی پاک دی اہل بیت نال پیار نہیں کردا، نہ میرا اور میری جماعت دا عقیدہ ہے کہ اصحاب رسول محترم نے، آل رسول محترم نے، اہل بیت محترم نے، اور الحمدللہ جڑا والا دے باسیو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے۔ جماعت اہل حدیث ایک ایسی جماعت ہے جیڑی پیغمبر دے نہ کسے صحابی دی تنقید کر دی ہے، نہ آپ دے آل دے کسے ہیرے دی تنقید کر دی ہے، وگرنہ لوگاں نے کتاباں دے اندر لکھے ہے، اٹھائیے فقہ حنفی دیاں کتاباں اندر اگر یہ بات نہ ملے تو میں مجرم۔ کتاباں پتہ کی لکھے ہے؟ ٹھیک ہے حضرت سلمان فارسی نبی پاک دے صحابہ نے، لیکن حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ انہاں نالوں زیادہ فقیہ سن۔ ٹھیک ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے، لیکن خیر فقیہ نے۔ اللہ دے بندو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے۔ کسی صحابی دی تنقید نہ ساڈی زبان چو سنو گے، نہ اہل حدیث تے قلم چو سنو گے۔ یہی وجہ ہے اللہ پاک نے فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ
امتن وسطا، اللہ پاک نے تانوں امت وسط بنا دیتا ہے، میانہ روی اعتدال والے۔ پاکستان دے اندر ایک پاسے رافضی نے جڑے آل رسول دی شان اور مقام اندر غلب کردے نے، سیدنا حسین دا نام لے کے شرک ہو رہا ہے، حسین دا نام لے کے ماتم ہو رہا ہے، سیدنا حسین دا نام لے کے گمراہی عام ہو رہی ہے، اور دوسری طرف کئی ظالم سیدنا حسین دی تنقید ماشاء اللہ ساری جماعت دے خطیب عالم دین حضرت مولانا ناصر مدنی صاحب حافظہ اللہ تشریف لے آ چکے ہیں، دعا فرماؤ اللہ پاک انہاں دے علم و عمل اندر برکت فرمائے۔ تو حضرات عزیز وقان آل الحدیث امت وسط ہے، اور دلیل تے غور کیجیے امت وسط کے میں نہ میرے پیارے بھائیو انہاں دا نام لے کے اسی شرک کرنے ہاں، اور نہ ناسبیہ دی طرح اسی انہاں دی توہین کرنے ہاں، تذلیل کرنے ہاں، بلکہ انہاں نال پیار کرنے ہاں، محبت کرنے ہاں۔ اللہ پاک دے حضور دعائے پیار دے نال اپنی عقیدت دا اظہار کریو، اللہ ساڈا حشر اصحاب رسول نال فرما، اللہ ساڈا حشر آل رسول نال فرما، اللہ ساڈا حشر اہل بیت نال فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب